تاریخ کتابندہ ستاروں سے ملا ہے، تاریخ کتابندہ ستاروں سے ملا ہے، ایمان تو سرکار کے یاروں سے ملا ہے۔ تاریخ کتابندہ ستاروں سے ملا ہے، ایمان تو سرکار کے یاروں سے ملا ہے۔ راضی ہے خدا ان پر اور وہ راضی ہیں خدا پر، راضی ہیں خدا ان پر اور وہ راضی ہیں خدا پر، یہ ذکر تو قرآن کے پاروں سے ملا ہے، ایمان تو سرکار کے یاروں سے ملا ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، بادشاہی، شہنشاہی اللہ جل جلالہ دی شان اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے خاص ہے، جو کل جہانہ دا خالق ہے، مالک ہے، رازق ہے۔ انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الہدا سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے خاص ہے۔ حضرات محترم، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے، فضل ہے، رحمت ہے کہ جس مال کے کائنات دی توفیق دے نال اساں احباب اج اللہ دی گھر دی اندر جمع ہویاں۔ دعا ہے کہ اللہ اج دی حاضری اپنی بارگاہ دی اندر قبول کر کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، آمین بولو۔ اللہ دا شکریہ ادا کرن تو بعد میں بہت ہی مشکور ہاں مسجد دے معلمین، منتظمین، خصوصاً خطیب حضرت مولانا خطیب مسجد حاضہ حضرت مولانا فاضل نوجوان ابو بکر محمدی حافظہ اللہ تعالی، اللہ تعالی میرے ویر دی عمر دی اندر، علم دی اندر، آواز دی اندر برکتاں دا نزول فرمائے، اور خصوصاً بھائی کاشر اقبال صاحب، اللہ تعالی انہاں دیاں بھی محنتاں کاوشاں اپنی بارگاہ دی اندر قبول فرمائے۔ جتنے بھی احباب نے جس بھی طریقے دے نال اپنا اس پروگرام دے اندر حصہ ڈالیا ہے، اللہ تعالی قبول کر کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، اس کائنات دے اندر کوئی بھی انسان ایسا نہیں جندہ دوست نہیں، جندہ یار نہیں، یا پھر جندہ کوئی سجن نہیں۔ ہر بندے دا دوست ہے، ہر بندے دا یار ہے، ہر بندے دا سجن ہے۔ ماشاءاللہ الحمدللہ مسجد اللہ والی ہے، توحید پرست ہو، اللہ والے ہو۔ اللہ تعالیٰ اپنے قرآن پاک اندر بیان کردے نے لم یلد ولم یولد، اللہ تعالیٰ دی نہ ہی کوئی بیٹی ہے، نہ ہی کوئی بیٹا ہے، نہ ہی کوئی اولاد ہے، نہ ہی کوئی والدین نے۔ اللہ نہ اولاد رکھ دینے، نہ والدین رکھ دینے، نہ بیٹا رکھ دینے، نہ بیٹی رکھ دینے، لیکن دوست بھی اللہ دوست بھی رکھ دینے۔ اتھو اندازہ ہوتا ہے کہ دوستی اہمیت کی ہے۔ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام کو اپنا دوست خلیل بنایا ہے۔ اتھو دوستی اہمیت دا پتہ چل دے۔
تے دوست جیڑا ہے یہ دو لفظاں دا مرکب ہے، پہلا دو اور دوسرا ست۔ دو دا معنی دو ہے، ست دا معنی سچ ہے۔ ان دا معنی بنیا کہ دو سچائیاں رل کر کے، دو حقیقتاں رل کر کے، دو سچے دل رل کر کے دوست بن دینے۔ تے اے بھی جڑی گل ہے مشہور ہے کہ دوست چنگے بھی ہوندے نے، دوست ماڑے بھی ہوندے نے، یہ گل غلط ہے۔ میں آکھیا کرنا وہ دوست نہیں ہوندا جیڑا گندا ہوئے، دوست چنگا ہوندا ہے تے جیڑا چنگا نہ ہوئے بولو دوست ہوندا، وہ دوست نہیں ہوندا۔ وہ تے چھولیاں دا وڈ ہوندا ہے، فصلی بٹیرا ہوندا ہے، وہ لنڈے دا مال ہوندا ہے، وہ لویا لیلن ہوندا ہے، وہ تے چھلی دا گل ہوندا ہے، وہ سچا دوست ہو سکدا نہیں۔ تے انسان دی فطرت ہر بندہ جدو دوست چندا ہے نا اپنا دوست بنادا ہے تے ان دی جانچ پڑتال کردا ہے، انہوں ویکھدا ہے، پرکھدا ہے، دیکھدا ہے، سمجھدا ہے کہ اے دوست کس طرح دا ہے، اے اچھا ہے، چنگا ہے، کس طرح دا ہے۔ اسی طرح اللہ رب العالمین نے پوری کائنات دے اندروں، پوری انسانیت دے اندروں سارے انسانیاں نو پرکھیا، چیک کیتا، انہاں دے دلاں نو چیک کر کے انہاں دے اندر جو سچے دل والے سن اللہ رب العالمین نے انہاں نو میرے محبوب پیغمبر دا یار بنا چھڑیا۔ تے کئی لوگ کہندے نے جی صحابہ مرتد ہو گئے سن، جی وہ فلاں صحابی نے انج کر دیتا سی، فلاں صحابی ایمان تو پھر گئے سن، جی فلاں صحابی نعوذ باللہ معاذ اللہ صحابی وہ جڑے دین تو خارج ہو چکے سن۔ حضرات ذی وقار اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا، ایک نہیں، دو نہیں، 10 نہیں، 1000 نہیں، بلکہ میرے پیغمبر دے سارے صحابہ، نبی پاک علیہ السلام دے جملہ صحابہ، کل صحابہ، انہاں ساریاں دے ایمان دی گواہی اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر دیتی ہے۔ انشاءاللہ ایسی موضوع تے گفتگو ہوئے گی۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سبنا نو او دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اردو زاندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام درود پیار نال، محبت نال، شوق نال، ذوق نال، ادب نال پڑھنے تے ساریاں پڑھنا جناب محمد۔ نانا محترم بھائیو جدوں بھی نبی پاک دا نام آئے تے زور دے نال، پیار دے نال، گج کر کے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دلوں سے زنگ مٹاتا ہے محمد نام ایسا ہے، اللہ سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، انہی کے نام سے پائی فقیروں نے بھی روشنائی، انہی کے دین سے پائی فقیروں نے بھی روشنائی، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے، جناب محمد صلی
صلی اللہ علیہ وسلم حضرات محترم غور کر دے جانا سب تو پہلا میرے پیغمبر دے صحابہ جنہاں نے نبی پاک علیہ السلام واسطے ہجرتاں کیتیاں سب تو پہلے صحابہ جنہاں نے اللہ دے رستے دے اندر ہجرت کیتی اللہ تعالی نے انہاں صحابہ دا ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے ہجرت کرنے والے 70 صحابہ دا ذکر اللہ تعالی دے قرآن دے اندر فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ اکبر اللہ ہجرت کرنے والے 70 صحابہ انہاں دے ایمان دی گواہی اللہ دے قرآن دے اندر آ گئی اللہ اللہ اگے چلیے اگے بڑھئے نا جدو نبی پاک علیہ السلام دے صحابہ مدینے دے اندر آ گئے تے مدینے دے اندر آ کر کے سب تم پہلا جڑا مارکا نظر آیا سب تم پہلا جڑا غزوہ ہویا ہی نا غزوہ بدر پیش آیا غزوہ بدر دی اندر نبی پاک علیہ السلام دے 313 صحابہ نے شرکت کی تھی اللہ تعالی نے قرآن پاک دے اندر انہاں دے ایمان دی تصدیق کی تھی فرمایا لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اللہ تعالی نے انہاں لوگاں نو تمغے دے چھڑے اللہ تعالی ایمان دیاں گواہیاں دیتیاں نے اپنے قرآن پاک دے اندر اللہ فرماتے ہیں اسی تو ہاڑی بدر دے اندر مدد کی تھی اسی آسمانہ تو 2000 فرشتے نازل کی تے حتیٰ کہ 5000 فرشتے نازل کی تے اللہ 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 فرماتے ہیں اسی تو ہاڑی بدر دے اندر مدد کی تھی تے ترجمہ کرنے والے نے ترجمہ انج کیتا ہے اللہ اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 تیرا مسجد اللہ والی دی اندر آن والیا 126 والیا میاں چنو والیا جڑا لفظ 313 ہے اے تسی پڑھنا ہے میں نہیں پڑھنا اللہ اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 اچھی پڑھ لو اللہ اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے ایمان ڈایا رب دی شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے نسے ابو جہل دی گردن کٹ کے ابو جہل دی گردن کٹ کے رکھ دی نبی دے پیرا
میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات جی وقار غور کر دے جانا غزوہ بدر والے 313 صحابہ دا اللہ تعالی نے قرآن پاک دے اندر ذکر کیتا پچھلے 70 دنال انہاں نو شامل کر لو ایک کنے صحابہ بن گئے 313 اور 70 صحابہ یہ بن گئے 384 صحابہ تے غزوہ بدر تو بعد سب تو وڈا جڑا مارکا آیا ہے نا جڑی مسلمانہ نے جنگ لڑی ہے نا او غزوہ احد دا مارکا پیش آیا غزوہ احد دے مارکے دے اندر میرے پیغمبر دے 700 صحابہ نے شرکت فرمائی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں دے ایمان دی تصدیق کی تھی فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ تعالیٰ نے احد والے صحابہ دا اپنے قرآن پاک دے اندر ذکر فرمایا اللہ اللہ توجہ کرنا ذرا اے بھی 700 اکاؤنٹ کر لو اللہ اللہ اے بن گے 1083 صحابہ پھر غزوہ احد تو بعد کیڑا وڈا مارکا پیش آیا غزوہ احد تو بعد جیڑا مارکا پیش آیا ہے نا او غزوہ خندق دا مارکائے تے غزوہ خندق دے اندر نبی پاک علیہ السلام دے 3000 صحابہ نے شرکت فرمائی اللہ تعالیٰ نے انہاں دا ذکر اپنے قرآن پاک اندر کیتا فرمایا ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا اللہ اللہ توجہ کرنا ذرا اے بھی غزوہ خندق والے صحابہ 3000 صحابہ انہاں دے ایمان دی گواہی اللہ دا قرآن دے رہا ہے اور انہاں نو شامل کر لو اے کنے بن گئے اللہ اللہ توجہ کرنا ذرا اے بن گئے 4083 صحابہ تے غزوہ خندق تو بعد کیڑا مارکان آیا غزوہ خندق تو بعد صلح حدیبیہ دا موقع آیا صلح حدیبیہ دی اندر میرے پیغمبر دے 1400 صحابہ نے شرکت فرمائی انہاں 1400 صحابہ دا تذکرہ اللہ دے قرآن دے اندر فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ اللہ توجہ کرنا ذرا اے صلح حدیبیہ والے 1400 صحابہ انہاں دے ایمان دی گواہی بھی اللہ دے قرآن دے اندر آ گئی اللہ اللہ توجہ کرنا ذرا ہن پچھلیاں دنال انہاں نو بھی اکاؤنٹ کر لو اے کنے بن گئے اے بن گئے 5083 صحابہ اللہ اللہ صلح حدیبیہ تو بعد کیڑا مارکا آیا صلح حدیبیہ تو بعد فتح مکہ دا موقع آیا فتح مکہ دے موقع دی اوپر میرے پیغمبر دے 10,000 صحابہ موجود سن اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو فتح عطا کی تھی اللہ تعالیٰ نے قرآن نازل کی تھا فرمایا اِنَّا فتحنا لك فتحا مبینا
دینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک۔ اے جڑے فتح مکہ والے صحابہ 10,000 صحابہ اللہ نے فتح عطا کی تھی، اللہ فتح انہاں نو دیندا اے جنہاں دے سینے دے اندر ایمان ہووے۔ پتہ چلیا صحابہ ایمان والے سن، اے بھی 10,000 نو شامل کر لو، اے بن گئے 15,483 صحابہ۔ ان فتح مکہ تو بعد سب تو بڑا مارکا کیڑا آیا ہے؟ فتح مکہ تو بعد مارکا جڑا آیا غزوہ تبوک دا، غزوہ تبوک دا موقع آیا۔ اس غزوہ تبوک دے اندر میرے پیغمبر دے 30,000 صحابہ نے شرکت فرمائی۔ اللہ تعالیٰ نے ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا، فرمایا یا ایوہا الذین آمنوا اذا قیل لکم انفروا فی سبیل اللہ۔ پتہ چلیا غزوہ تبوک والے صحابہ 30,000 صحابہ انہاں دے ایمان دی گواہی بھی اللہ دے قرآن دے اندر آ گئی۔ اللہ اللہ توجہ کرنا ذرا۔ اس تو بعد کیڑا مارکا پیش آیا؟ غزوہ تبوک دا مارکا مکیا، پھر غزوہ حنین دا موقع آیا۔ غزوہ حنین دے اندر میرے پیغمبر دے 12,000 صحابہ نے شرکت فرمائی۔ اللہ تعالیٰ نے ذکر اپنے قرآن پاک اندر کیتا، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ۔ پتہ چلیا انہاں غزوہ حنین والے صحابہ دے ایمان دی گواہی اللہ دے قرآن دی اندر ہے۔ ہن انہاں 30,000 صحابہ نو بھی شامل کر لو، اے کنے بن گئے؟ اے بن گئے 45,483 صحابہ۔ ہن غزوہ حنین تو بعد کیڑا مارکا پیش آیا؟ غزوہ حنین تو بعد جیڑا مارکا پیش آیا نا او غزوہ خیبر دا موقع۔ اس غزوہ خیبر دے اندر میرے پیغمبر دے 1500 صحابہ نے شرکت فرمائی۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر ذکر کیتا، غزوہ خیبر دے بارے کثیر طرح دے اندر حدیثہ موجود نے۔ محدثین لکھ دینے جڑا اللہ تعالیٰ نے آکھیا ہے وَفَتْحًا قَرِيبًا، ادھے تو مراد خیبر دا موقع ہے۔ اللہ اللہ پتہ چلیا خیبر والیاں دے ایمان دی گواہی بھی اللہ نے قرآن پاک دے اندر دے چھڑیے۔ اور اس تو بعد خیبر تو بعد کیڑا موقع پیش آیا؟ اللہ اللہ حجۃ الوداع دے موقع دے اوپر میرے پیغمبر دے صحابہ 1,24,000 صحابہ 24,000 صحابہ موجود سن۔ اللہ تعالیٰ نے ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات محترم۔ اللہ اللہ حجۃ الوداع دی موقع دے اوپر میرے پیغمبر دے صحابہ موجود سن۔ اللہ تعالیٰ نے ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے، غزوہ خیبر دے موقع دے میرے پیغمبر دے صحابہ موجود سن۔ اللہ نے ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے تے غزوہ خیبر دا موقع حضرت علی حربنو کھاڑن والے انہوں مارن والے حضرت علی شجاعت والے کتنے پیارے علی نے، کتنے چنگے علی نے کہ خیبر دے موقع دے اوپر کلیاں ہی خیبر دے دروازے نو اکھاڑ کر کے رکھ دیتا ہے۔ اللہ اللہ محبت دا ترانہ سناندا چلا جاواں، علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا۔ او
वाबियो थोड़ी गल आई हुण ते बोलना पवेगा। अल्लाह अल्लाह अली सोना पै करदा नाले फाते खैबर दा जग सारा जानदा ए सल्फी नौकर है दरदा जग सारा जानदा ए मुहम्मदी नौकर है दरदा जग सारा जानदा ए मदनी नौकर है दरदा ओ क्यों दूर दूर रहना नहीं कोल मेरे बैला इस लई चन मखना तू बुरा मैनू कहना आरोला मुका देवा नाले टाखियां जला देवा जुती सुने है दर्दी ओ ताज मेरे सरदा बाबियों बोले उचिया को सुभान अल्लाह मस्जिद अल्लाह वाले बैठे होते अल्लाह वाले अनुते अल्लाह ताला नवाजदा है तुहाडे कोल बोलिया नहीं जा रहा तुम या चौकिया को सुभान अल्लाह हाथ खड़े करो हाँ माशाअल्लाह जेड़े सुते ने सारे ही सुते ने माशाअल्लाह अल्लाह अल्लाह तवज्जो करना जरा हजरात मोहतरम गल हो रही है मेरे पैगंबर दे सहाबा दे हज्जतुल विदा दे मौका दे ऊपर मेरे पैगंबर दे 1,24,000 सहाबा मौजूद सन। अल्लाह अल्लाह तवज्जो करना जरा अल्लाह ताला ने जिक्र अपने कुरान पाक अंदर कीता अल्लाह ताला ने गवाहियां अपने कुरान पाक दे अंदर दितियां। अल्लाह अल्लाह हजराते मोहतरम पिछले जेड़े सहाबा दी मैं तुहानू तादाद गिनाई है हुण 1,24,000 सहाबा ते जेड़े पिछले 58,983 सहाबा अगर इन्हां नू आपस दे अंदर मिलाया जाए इन्हां नू आपस दे अंदर इकट्ठियां कीता जाए ए बन जाणगे 1,82,983 सहाबा। हुण तुहाडे अंदरों कोई बंदा कह सकदा है कि ऐसी ते ए सुन दे रही हाँ कि मेरे पैगंबर दे सहाबा दी तादाद या 1.25 लाख या ज्यादा तो ज्यादा 1.5 लाख ये तुसी किथों तादाद बना लईए। आओ मैं तुहानू दसा मैं किवें तादाद बनाईए। हजराते मोहतरम जेड़े सहाबा गज़वाए बदर दे अंदर शामिल होए वही सहाबा गज़वाए उहद दे अंदर शामिल होए। मैं गज़वाए बदर दे अंदर भी उन्हां नू अकाउंट कीता फिर गज़वाए उहद दे अंदर भी दोबारा अकाउंट कीता वही सहाबा गज़वाए खंदक दे अंदर शामिल होए मैं दोबारा फिर अकाउंट कीता वही सहाबा सुलह हुदैबिया दे शिरकत की मैं दोबारा फिर अकाउंट कीता वही सहाबा ने फतह मक्का दे मौका दे ऊपर शिरकत फरमाई मैं दोबारा अकाउंट कीता। हुण तुसीं आखोगे तुसीं इंज क्यों करदे हो मैं कहना वा इंज मैं नहीं कीता इंज आसमाना वाले रब ने कीता है इंज कायनात दे मुश्किल कुशा ने कीता है इंज कायनात दे बादशाह ने कीता है इंज कायनात दे शहनशाह ने कीता है। रब बार बार तमगे दिंदा है रब बार बार फजीलता दिंदा है रब बार बार शाना दिंदा है। अल्लाह ताला ने ये नहीं आखिया कि जेड़े गज़वाए बदर दे अंदर शामिल हो गए ने हुण गज़वाए उहद दे अंदर शामिल होने वालियां नू फजीलता मिलणगियां गज़वाए बदर वालियां नू नहीं मिलणगियां ना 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 ना। हजराते मोहतरम अल्लाह ताला ने बदर दे अंदर भी फजीलता दितियां अल्लाह ताला ने उहद दे अंदर भी फजीलता दितियां अल्लाह ताला ने खंदक दे अंदर भी तमगे दिते अल्लाह ताला ने सुलह हुदैबिया दे मौका दे ऊपर भी फजीलता दितियां। ओ कायनात दे लोगो जिन्ना लोगां नू जिन्ना सहाबा नू कायनात दा रब उन्हां नू जन्नती कहंदा है उन्हां नू मैं भी जन्नती कहांगा। ओ कायनात दे लोगो जिन्ना लोगां नू मेरा रब मोमिन कहंदा है बार बार मोमिन कहंदा है मैं भी बार बार मोमिन कहांगा।
ہزار وار مومن کہاں گا، لاکھ وار مومن کہاں گا، کروڑ وار مومن کہاں گا۔ او کائنات دے لوگو جنہ صحابہ نو میرا رب جنتی کہندا ہے، میں بھی بار بار جنتی آکھاں گا، ہزار وار جنتی آکھاں گا۔ جنتی صحابہ، جنتی صحابہ، جنتی صحابہ، جنتی صحابہ، جنتی صحابہ، کائنات دے لوگو صحابہ قرآن دے نال، قرآن صحابہ دے نال، صحابہ دین دے نال، دین صحابہ دے نال۔ جس دین دے اندر صدیق کوئی نہیں، اس دین دی کوئی تصدیق کوئی نہیں۔ جس دین دے اندر فاروق کوئی نہیں، اس دین دی کوئی عزت کوئی نہیں۔ جس دین دے اندر عثمان نہیں، اس دین دے اندر قرآن نہیں۔ جس دین دے اندر علی نہیں، اس دین دے اندر اللہ دا ولی نہیں۔ جس دین دے اندر معاویہ نہیں، اس دین دا کوئی زاویہ نہیں۔ جس دین دے اندر حسن نہیں، اس دین دا کوئی حسن نہیں۔ او کائنات دے لوگو جس دین دے اندر حسین نہیں ہے، اس دین دے اندر چین نہیں ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، اللہ اللہ۔ اے میرے پیغمبر دے صحابہ نے اللہ نے تے بار بار جنتی آکے آئے، بار بار تمغے دیتے نے۔ اللہ اللہ توجہ کرنا ذرا۔ صد شکر کے بخت نرالے ہیں بھئی ہم تو صحابہ والے ہیں۔ 126 والی ہو تھک گئے ہو لگدا، تھکنا تے مینوں چاہیدا سی، تسی ماشاءاللہ شروع دی تھکے بیٹھے ہو۔ بھئی ہم تو صحابہ والے ہیں، تسی ہن میرے نال مل کے پڑھنا ہے۔ جن دے دل دی اندر صحابہ دا ایمان ہے، آسے پاسے نظر مار لینا۔ اللہ اللہ۔ صد شکر کے بخت نرالے ہیں بھئی ہم تو صحابہ والے ہیں۔ ہاتھ کھڑے کر کے مزہ نہیں آ رہا، پتہ نہیں کی بن گیا، تو نہیں بولتے کوئی نہیں۔ اللہ اللہ۔ صد شکر کے بخت نرالے ہیں بھئی ہم تو صحابہ والے ہیں، بھئی ہم تو صحابہ والے ہیں۔ جن کے دم سے ہر سو اجالے ہیں بھئی ہم تو صحابہ والے ہیں، بھئی ہم تو صحابہ والے ہیں۔ جن کی خاطر دین ملا اور کلمہ ہم تک پہنچا، جن کی خاطر دین ملا اور کلمہ ہم تک پہنچا، جن کو رب نے عزت دی اور رتبہ اونچا اونچا، جو نہ مانے وہ دل کالے ہیں، جو نہ مانے وہ دل کالے ہیں۔ بھئی ہم تو صحابہ والے ہیں، بھئی ہم تو صحابہ والے ہیں۔ صحابہ والے بولن گے، صحابہ والے بولن گے۔ اللہ اللہ۔ صد شکر کے بخت نرالے ہیں بھئی ہم تو صحابہ والے ہیں، بھئی ہم تو صحابہ والے ہیں۔ اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات محترم، ٹائم قلیلے، ہن میں صحابہ دی گل کیتی ہے۔ اگر ایتھے میں اہل بیت دی گل نہ کیتی، ایتھے اگر میں آل رسول دی گل نہ کیتی، پھر تقریر دا مول نہیں پائے گا۔ لگدا ہے کوئی فتویٰ بھی لگا دے گا، کوئی کہہ بھی سکدا ہے اے صحابہ نو من دے نے، اہل بیت دی نال بغض رکھ دے نے، اہل بیت دی نال انہاں نو پیار کوئی نہیں۔ او ویر جنہ سی آل بیت دی نال محبت کرنے آ، جنہ آل رسول دی نال سانو پیارے، لگدا ہے او تہانوں پیار نہیں ہو سکدا۔ اسی تی انہاں دی طریقے تے چل دے آ، اسی تی انہاں دی سنتاں نو مننے آ، اسی تی انہاں دی انداز اپنانے آ، اسی تی انہاں دی زندگی نو فالو کرنے آ، اسی تی انہاں دی زندگی نو اپنے واسطے نمونہ بنانے آ۔ انہاں دی شہادتاں تے پٹنا تے رونا ہے ساڈے کو گوارا
गवारा नहीं होंदा। ये साडे काम कोई नहीं। सानू आखिया गया है सबर करना है। सहाबा दी ते शान ही बड़ी है, अहले बैत दा मुकाम बड़ा है। लेकिन सब तो पहली गल मैं इत्थे कर देवां, कई बंदे कहंदे ना कि 5 तन पाक ने, सिर्फ यही अहले बैत के अंदर शामिल ने। पहला एक गल समझा देवां कि अहले बैत के अंदर सब तो पहला नबी पाक दी अज़वाजे मुतहरात शामिल ने। अगर कोई बंदा मेरे पैगंबर दी बीवियां दे बारे, अज़वाजी मुतहरात दे बारे अपने सीने दे अंदर बुग़्ज़ रखदा है, कीना रखदा है, खुदा दी कसम अहले बैत दे नाल जितना भी प्यार करे, सहाबा दे नाल जितना भी प्यार करे, उनके ईमान दा दीन दा कोई फायदा नहीं होएगा। सहाबा दे नाल भी मुहब्बत करनी है, मेरे पैगंबर दी अहले बैत दे नाल भी मुहब्बत करनी है, मेरे पैगंबर दी अज़वाज मुतहरात दे नाल भी साडी मुहब्बत है, क्योंकि वो मोमना दियां मावां ने। बोलो मोमना दियां मावां ने। ते जेड़े हलाली होवन ओ मावां नू गालियां निकाल दे, मावां नू गालियां नहीं निकाल दे। असी नबी पाक दी अज़वाजे मुतहरात दे ऊपर ईमान रखदे हां, असी उन्हां नू अपनी मावां मन्निया है। अल्लाह दा कुरान कहंदा है कि नबी पाक दी अज़वाजे मुतहरात नबी पाक दी अहले बैत दे अंदर शामिल। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना जरा, हज़रात तेजी वकार गौर कर दे जाना। इथे गल करदा चला जावा। अल्लाह अल्लाह तवज्जो करना जरा। मां जी आयशा दा जिक्र होए ते उन्हां दे वास्ते कोई जुमले ना बोले जावन, ये नहीं हो सकदा। अल्लाह अल्लाह। आका दी पसीने नू अम्मी आयशा ने साफ किता, उतायों आयशा दी चादर दा मेहकारी बड़ा सोना। और अरशां तो मौला ने ए दितियां सफाया ने कि मेरे सोने दी बीवी दा किरदार बड़ा सोना। अल्लाह अल्लाह। ओ की शान दसा अम्मी आयशा दा। जी आखो सुभान अल्लाह। जेड़ा जेड़ा अज़वाज मुतहरात नू मावा मनदा है, दोवें हाथ चौके आखो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह। ओ की शान दसा अम्मी आयशा दा, जिंदी शान दे विच कुरआन आया, जिंदे घर अक़दस ते चल चल के जिबरील भी करन सलाम आया। ए बेटी पाक सिद्दीक दिए ए शोहर नबी सोहारे ने, असहाब नबी दे प्यारे ने, इन्ना तन मन दीन तो वारे ने। हजरात मोहतरम मैनू हुक्म हो गया है, टाइम कलीले आखिरी चंद अशार सुना कर की अपनी बात नू खत्म करना चाहना वा। हुण मैं अहले बैत अज़वाज अहले बैत दी गल कर लगा वा, मेरे पैगंबर दे दो फुल्लां दी। अल्लाह अल्लाह तवज्जो करना जरा। अल्लाह अल्लाह। नबी पाक फरमाते ने मेरे सहाबा इस दुनिया दे अंदर ऐ मेरे दो फुल ने, सैयदना हसन हुसैन। अल्लाह ताला ने इन्हां नू जन्नती शहजादियां दा नवाब बनाया है। अल्लाह अल्लाह। गल आ गई है ते मैं अशार सुना के अपनी बात नू खत्म करना चाहना वा। अल्लाह अल्लाह। जन्नती शहजादियां नू साडा सलाम होवे, साईं दे नवासियां नू साडा सलाम होवे। जिन्नियां भी होइयां ने करबल दी रेती उत्ते, जिन्नियां भी होइयां ने कर
کربل دی ریتے ہوتے اونا تلاوتانو ساڈا سلام ہووے۔ اگلا جملہ بڑا کمال جملہ اس پوری تقریر دا نچوڑے۔ اللہ اللہ جنہ لوگاں نے دسیا سانو زہرا دے گھر دا رتبہ، جنہ لوگاں نے دسیا سانو علی دے گھر دا رتبہ، مدنی دے گھر دا رتبہ، اونا صحابیانو اونا صحابیانو ساڈا سلام ہووے۔ اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا حزب اللہ هم المفلحون۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جزاکم اللہ خیر۔ بیماراں واسطے دعا کرو کہ جتنے بھی احباب بیمار نے، خصوصاً میری والدہ محترمہ ایک مامو جان بھی بیمار نے، جتنے بھی عزیز و اقارب بیمار نے، اللہ تعالیٰ سبنا نو شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہم انکا عفو تحب العفو فاعف عنا رب ارحمہما کما ربیانا صغیرا۔ اللہم اشفنا ومشف مرضنا ومرض المسلمین، اذهب البأس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا رب العالمین سنو سبنانو معاف فرما۔ اے اللہ جتنے بھی صغیرہ کبیرہ گناہ ہو گئے نے اللہ معاف کر کے نیکیاں دے اندر تبدیل فرما۔ اے اللہ جتنیاں بھی نیکیاں کرتے ہیں اللہ پروگرام کرانا جنہاں نے کافشاں کیتیاں محنتاں کیتیاں نے اللہ سڑے واسطے ذریعہ نجات بنا۔ اے اللہ جتنے بھی لوگ دکھی نے پریشان نے مجبور نے سبنا دے دکھ پریشانیاں مجبوریاں نو دور فرما۔ اے اللہ جتنے بھی لوگ بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر اللہ سبنا نو شفائے کاملہ عاجلہ مستمر نصیب فرما۔ اے اللہ خصوصاً میرے والدین اللہ والد محترمہ والدین اے اللہ مامو جان اللہ سبنا نو شفائے کاملہ عاجلہ مستمر نصیب فرما۔ اے اللہ جتنے بھی عزیز و اقارب اس دنیا فانی تو چلے گئے اللہ سبنا نو معاف فرما۔ اے اللہ سبنا دی قبرہ نو جنت دا باغیچہ بنا۔ اے اللہ ملک پاکستان دے حال دے اوپر رحم فرما۔ اے اللہ جو کچھ منگلے اللہ بھی عطا کر دے، جو کچھ نہیں منگ سکے ساڑے واسطے بہتر بن منگی عطا فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ